با قبرستان گزر کردم کم و بیش، بدیدم قبر دولت مندو درویش، نہ درویش بے کفن در خاک رفت، نہ دولت مند برد یک کفن بیش۔ تے قبرستان جو گزرتے ہوئے ایک نظم یاد آئی ہے، ایک شاعری یاد آئی ہے کہ قبرستان ایک ایجی جا ہے جتھا گر دولت مندیں دے تے درویشیں دے قبر موجود ہیں، لیکن اتھا نہ کوئی غریب ہوندے، نہ کوئی امیر ہوندے، نہ بادشاہ ہوندے، نہ فقیر ہوندے۔ اتھا بھاویں فقیر ہے بے کفن نہ دفن ہو سی، بھاویں جے جڑا وڈا دولت مند ہے ایک کفن دے سوا کشا چاہت نہ ویسی۔